if a Native child spoke their tribal language, they'd have a pin stuck in their tongue. بسم اللہ الرحمن الرحیم۔ اوہ کینیڈا دے پروفیسر دی میں ویڈیو سانجھی کیتی اے نا، جیہدے چ اوہ کہہ رہیا سی اج توں کجھ سال پہلاں کینیڈا دے سکولاں دے وچ جیہڑے مقامی اصل کینیڈین سن، جے اوہ اپنی زبان بولدے ہن تے اوہناں دے بچیاں دے جیہڑا نا جیبھاں دے وچ سوئی چوبھ دتی جاندی سی، پناں چوبھ دتیاں جاندیاں ہن کہ آہ بول ہی نہ سکن۔ تے انج ہی ساڈے پنجابی نال ہو رہیا۔ تہانوں پتہ کینیڈا چ اوہناں نے پہلاں قتل عام کیتا اے اوہناں دے جیہڑے اصل کینیڈین سن۔ جدوں اوہدے نال وی رج نہیں ہویا، فیر اوہناں نے اوہناں دی زبان ختم کیتی، اوہناں دے بچیاں نوں نہیں بولن دتی۔ تے اوہ میرا شعر اے نا، جیہڑی قوم دے لفظ گواچے مٹیا اس دا ناں، ہوراں قوماں باہروں آ کے مل لئی اس دی تھاں۔ اج تسیں سمجھدے ہو کینیڈا خورے انگریزاں دا ملک اے۔ اوہناں نوں اوہ مار کے رج نہیں ہویا اس نسل نوں جیہڑی اصل کینیڈا والی سی۔ فیر اوہناں نے اوہناں دی زبان نوں ختم کیتا، جیہڑا کوئی اکا دکا بچہ بولدا وی سی، اوہنوں سزا دیندے سن۔ تے تسیں نہیں ویکھ رہے ساڈی زبان نال وی انج ہو رہیا؟ ساڈے بچے پنجابی بولن، اوہناں نوں جرمانہ ہوندا اے۔ اوہناں دی پہلاں توہین ہوندی اے، فیر جرمانہ ہوندا اے، فیر ماں پیو نوں بلا کے اوہناں دی توہین کیتی جاندی اے کہ بھائی تہاڈی جرأت کیویں ہوئی کہ تسیں اپنے بچے نوں اک دو لفظ بولن دتا اے۔ باقی جیہڑے غلام ماں پیو نیں، اوہ شکایت کردے نیں کہ ساڈے بچے تہاڈے بچے دی وجہ توں اک ادھا پنجابی دا لفظ بول رہے نیں۔ تے کسے قوم دی زبان ختم کرو گے تے فیر دوجیاں قوماں آ کے اوہدے علاقے تے قبضہ کر لین گیاں۔ تے تسیں آہندے ہو زبان دی اہمیت نہیں، تے ویکھو یار، لوک کیویں دوسرے لوکاں دی زبان ختم کردے نیں۔ بچیاں دی زبان دے وچ یار اوہ سوئیاں چوبھنا کاہدی انسانیت اے؟ تے ایتھے پنجاب دے وچ کیونکہ سوئیاں نہیں چوبھ سکدے، فیر ذہناں چ سوئیاں چوبھدے نیں۔ جدوں تسیں بچیاں دی توہین کردے ہو نا، اوہ حساب نال ذہناں دے وچ ہی سوئی چوبھی جاندی اے کہ اگوں ایویں زبان نہیں بولنی۔ ایویں تے نہیں بیڑا رڑھ گیا، اج 20 سال توں ہر چھوٹا بچہ پنجابی بول نہیں سکدا، صرف سمجھدا، بول نہیں سکدا۔ اگلی نسل اوہ وی نہیں کرے گی۔ پر اسیں انشاءاللہ انج ہون نہیں دیاں گے۔ پنجاب چ انشاءاللہ اسیں پنجابی لازمی کروا کے رہواں گے انشاءاللہ۔